جی، السلام علیکم۔ سیف الملوک جیہڑی کتاب ہے نا، ایہنوں میاں صاحب نے باغ وی کہیا ہے اور دنیا نوں وی باغ کہیا نے۔ کئی تھاں تے ذکر اس چیز دا آپ نے کیتا ہے۔ اک تھاں فرماندے نے میاں صاحب کہ ایس عجائب باغے اندر آدم دا رخ لایا۔ ایہہ جیہڑا عجیب و غریب عجائبات نال بھریا باغ ہے، گارڈن آف ونڈرز، ایہدے وچ آدم دا رخ، انسان دا جیہڑا رخ ہے، ایہہ لگایا گیا ہے۔ لیکن باقی دے رخاں نالوں اک فرق ہے ایہدے چ۔ ہور وی رخ بہت نے، رنگ برنگی بوٹے لائے، کجھ خاصے، کجھ عامی، میاں صاحب فرماندے نے۔ لیکن ایہدے چ جیہڑا رخ بندہ ہے، ایہدے نال رب نے ایہہ کہیا کہ ایہنوں اسی معرفت عطا کیتی ہے۔ اوہ فیر میاں صاحب فرماندے نے کہ معرفت دا میوہ دے کے واہ پھلدار بنایا، ایہنوں معرفت دا میوہ دتا گیا ہے، جد کہ باقی دے رخاں نوں ایہہ میوہ نہیں ہیگا معرفت والا۔ لیکن اگے نال کنڈیشن بڑی سوہنی دتی میاں صاحب نے۔ اوہ ایہہ فرماندے نے کہ رحمت دا جد پانی لگا، تاں ہویا ایہہ ہریا۔ جدوں رحمت خداوندی دا ایہنوں پانی لگا نا، تے فیر ہرا ہویا۔ ہر ہر ڈالی نے پھل پایا، سر دھرتی جد دھریا۔ ہر ہر ڈالی نے، ایہدی each and every branch of this tree۔ کیہڑا ٹری؟ منکھ۔ منکھ کون؟ بندہ، انسان۔ اجیہا رخ، ایہہ اوہ منکھ ہے، ایہنے جس لے سر بسجود ہویا، تھلے زمین دے نال متھا اپنا خاک جا کے نال ایہنے لایا اور عجز دی حالت چ گیا۔ اللہ اکبر دا ورد کہندیاں، اللہ اکبر بولدیاں، تد ایہنوں فیر رب نے کہیا کہ ایہنوں فیر معرفت عطا کیتی گئی انسان نوں۔ اسے واسطے ایہدی کنڈیشن چ فیر اگے گل کہی گئی ہے کہ ایسا انسان جیہڑا معرفت رکھدا ہے، اوہدی فیر شان جیہڑی ہے نا، میاں صاحب کہندے نے، فرماندے نے سیف الملوک وچ کہ شان انسان جوان بھلے دا ملکاں نالوں اگے، ملائکہ توں اگے۔ بھلے انسان دی شان جیہڑی ہے، اوہ ملائکہ توں اتاں۔ کھول نہیں ایہہ گل محمد، مت کوئی جھگڑا لگے۔ ٹھیک ہے، کہندے نے کہ ایہہ گل نہ کھول تے مت کوئی جھگڑا لگ جائے، لوکی مس انڈرسٹینڈ کردے نے۔ ٹھیک ہے، ایہہ بڑی وڈی کتاب ہے سیف الملوک۔ کاش کہ جیہڑیاں حکومتاں نے ساڈے پنجاب دیاں اور کشمیر دیاں حکومتاں اس کتاب تے کم کران۔ بڑے بریک کم کرن والے، ڈھیر سارے کم کرن والے نے۔ میاں صاحب دیاں 18 کتاباں نے، 17 کتاباں اوہناں دی مادری زبان پنجابی وچ نے اور اک کتاب آپ دی فارسی چ ہے، تذکرۂ مقیمی، حجرہ شاہ مقیم، اوہناں دے بزرگاں دے حوالے دے نال۔ مہربانی۔